اوئے، اوئے، ایتھے کندھ کر دے، متاں اوہناں دے بچے بھج بھج باہر آن۔ کیا ہوا؟ بڑا اوکھا کم اے۔ کہ دل کرے چوں چاں، چوں چاں چاں۔ انجوائے ہوا جان؟ جی جان۔ میں تے پہلے کہنی ہاں کہ سفر بہت اوکھا لیکن مزیدار ہے۔ دونوں نے پارٹنرشپ کر لی ہے۔ وے بادشاہ۔ کیا ہے؟ ایہہ کون ہے، تیری دھی ہے؟ بادشاہ کی ایسی بیٹی ہوتی تو بادشاہ ساتھ والی سلطنت پہ قبضہ کر لیتا۔ نی کون اے نی، توں بڑا سر سجایا، تیریاں جوآں دا مرشد ہون والا۔ یہ بہت بدتمیز ہے، کون ہے؟ اس نے، یہ خسر پھسر ہے۔ ہن پچھے کہ خسر پھسر کی ہوندا اے؟ سمجھ لے توں بجلی اے تے میں یو پی ایس ہاں۔ بس اس نے ایک گھنٹہ ہی نکلوانا ہے۔ گل سن میری۔ آئے کدھر جے؟ میں امداد لینے کے لیے آئی ہوں۔ تے ایدھر آؤ، ہلکی جیہی مدد اسی وی فرما دینے۔ کنی کو کر سکنے؟ تن چار ٹھیپے سن، اوہ میں ورت لئے۔ ہم نے دیکھا ہے، تم نے وہی ٹھیپے منہ میں ڈالے ہوئے تھے۔ بادشاہ، بادشاہ چ رہ، ایویں بھین نہ پیش کر۔ یہ اچھا پتہ لگ رہا ہے، میں اسے امداد لے کے آتی ہوں۔ ہاں جی؟ امداد لے کے آتی ہوں۔ اس کے پاس امداد نہیں ہے وہ۔ بھائی، ہیلو، پلیز۔ سائیں آیا، کر دیو باہر۔ اوئے، باہر کر دیو۔ دے پیسے واپس۔ سنترے چ کر دے۔ چلو، اک واری معاف کر دیو میرے نوں۔ سائیں نا پتر۔ اس کے جائیں، امداد لے کے آئیں۔ ہائے۔ ہیلو۔ کی حال اے؟ ٹھیک ہے۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام حسنیٰ، آپ کا کیا نام ہے؟ میرا ناں شمیم آرا۔ کیا مطلب؟ ہاں، تینوں تے پتہ، تیری شتیری میں چیری سی۔ امداد چاہیدی اے؟ جی، امداد چاہیے مجھے۔ باہروں نہیں ملے گی، اندر آؤ۔ کوئی بات نہیں، تم پہنچو، ہم آپ کے پیچھے امداد پکڑ کر آتے ہیں۔ بادشاہ سلامت، ہمیں صرف 20 کروڑ چاہیے، ہمارے اکاؤنٹ میں ٹرانسفر کر دیجیے۔ ٹینشن نہ لو۔ ہاں۔ ہم آپ کو لے کے دیں گے، ہمارا دوست ہے رانا، اس کا دوست ہے پپو، وہ دے گا۔ ٹینشن نہ لے، ایزی ہو جائے۔ بادشاہ، 20 کروڑ دئیں گا؟ ہاں۔ ماں دے گردے ویچنے اینے پیسے تے تیری خاص چیک بھیج دیجیے گا۔ ایزی ہو جا، میں ایہناں دے ٹکا ٹک بنا کے تینوں بھیجنا۔ دکھا جو۔ بادشاہ کتھوں دیوے تینوں پیسے؟ بادشاہ، مینوں اج پتہ لگا تیرے نصیب کیوں ستے نیں۔ تیرا تے کھبا سجا ای چھوٹا اے۔ نی اچھا وا۔ ایہدیاں باہواں قلم کر دیو، اینی ٹھنڈ چ کی پا آئی اے۔ انھی دی سردی وی نہیں لانی، نمونیا ہو گیا، بادشاہ نے بھین ویچ کے علاج کرانا اے۔ اوہو، کیا ہو گیا آپ کو بادشاہ؟ ایہہ کون اے ایڈا چھوٹا؟ ایدھر ہو جا، پرسوں اک کڑی لگائی اے تے شاپر چڑھا لیا سی۔ بادشاہ، اینوں دس، میرا قد چھوٹا، روٹی میں پوری کھانا۔ ہاں، روٹی پوری کھاتا ہے۔ ہاں۔ پرسوں شوارما اس کے ہاتھ میں ہی نکل گیا۔ نکل گیا؟ اینی کمزور اے توں؟ آپ کدھر آئی ہیں؟ بادشاہ جی۔ ہاں جی۔ مینوں تہاڈے نال اک چھوٹا جیہا کم اے۔ میں نہیں، میرے کول گلدستہ نہیں ہوندا ہیگا۔ کیہڑا کم اے؟ میری گل سنو، میرے بندے نوں آزاد کر دیو۔ تیرا بندہ کتھے؟ تہاڈی قید وچ۔ کنے پھڑیا اوہنوں؟ پتہ نہیں۔ توں بندہ چھڈوان آئی ایں؟ ہاں، ہاں، میرے بندے نوں چھڈ دیو۔ تے تیرے کولوں نہیں سی چھٹیا؟ موقع ای نہیں ملیا۔ توں اپنے بندے نوں آپ چھڈوایا کر، بادشاہ کول لین نہیں اے۔ میں تے بادشاہ۔ کون ہے اس کا بندہ؟ کون ہے؟ بادشاہ سلامت، ایہہ میری بیوی اے۔ اوہو، ایہہ تھانیوں آئی اے؟ نہیں۔ پچھوں سجی اے۔ ایہہ کالے منہ والا میرا بندہ۔ بیگم۔ ہاں جی۔ ایہہ میری بیوی اے۔ اچھا جی، تے میں تیری ماں واں؟ میری بیوی اے تے بادشاہ، اجازت اے میں باہر آواں؟ آ جا، آ جا۔ وے بادشاہ، وے تیری سلطنت چ میرے نال زیادتی نہ ہووے بادشاہ۔ اگے زیادتی کرا کرا میرا اپنا بیڑا غرق ہویا۔ اوئے، ایدھر بیوی تے ویکھ تے۔ چھڈ دے وے بیوی نوں، تیرے ٹشو دے ملدے ای ترپال بھل گیا۔ تے میں جنت دی چڑی ساں، تے توں دوزخ دا کاں بن گیا۔ وے بادشاہ۔ کیا ہے؟ وے انصاف کر وے، توں وی دھیاں بھیناں والا ایں۔ میں تجھے انصاف کروں گا، ٹینشن نہ لو، تینوں اوہ کھوہ چ سٹنا۔ چھڈ دے نی میرے بندے نوں۔ بادشاہ، بدسوری ہے کون؟ نی زچہ بچہ، نی زچہ بچہ وچ پیمپر ویچن والی اے۔ اینوں نہیں پچھانیا؟ نہیں۔ ایہہ تیرا سوکن اے۔ ہاں، میں۔ سوکن؟ ایڈا بدسورا؟ ایہہ میری سوتن اے، تینوں میں چھڈاں گی نہیں۔ کیوں؟ پرے جا بادشاہ۔ میں تیری دشمن۔ ایہہ اچھا دھاری سور اے۔ اچھا دھاری ناگن۔ ہاں۔ میں تیری دشمن، دشمن توں میری، اج واری میری کل تیری۔ جا پراں مر۔ پرے مر۔ نہیں ایتھے ہیرا پھیری۔ میری بیوی مینوں مل گئی، میرا پچھا چھڈ دے۔ کیویں تیرا پچھا چھڈ دیاں؟ وے ساڈے پچھے دا بیڑا غرق کر کے اپنا پچھا بچاؤن والیا۔ اوئے توں کہنا سیں مینوں بھکھ لگی اے۔ آہو بادشاہ سلامت۔ بھکھ لگی اے؟ ہاں جی۔ پچھوں ادھا کلو گوشت لا۔ پچھوں کتھوں؟ جی او بادشاہ۔ جے بادشاہ پچھوں ای کھانا ای، تے ادھ کو پا تے میرا وی لتھ ای آؤنا اے۔ میں سجی نہیں کھانی، میں دنبا کڑاہی کھانی اے۔ ہاں۔ چل جا ٹھگ لیا کتے دنبا کڑاہی۔ وے جے سجی نہیں کھانی، تے کباب اوہ کھا لے۔ ایہدا مطلب اے، اوہ تیرے کولوں کیوں جان چھڈان ڈیا، توں ٹائم سر سدھا ہو جاندا سی۔ نہیں نہیں بادشاہ، اوہ وی جیل چ سی، میں وی جیل چ ساں، اسیں دوویں اندر چھڈن چھڈان کھیل رہے ساں۔ اوئے۔ ایہہ میں کی سن رہی آں؟ او نہیں، ایہہ جھوٹ بول رہیا اے۔ او دیکھو کیوں ڈر رہیا اے؟ کی ایہنے تینوں ریشنل عورت؟ اوہ کی ہوندا وے؟ اوہ جیہڑی بندے نوں سٹ کے کہندی کہ میں کل you. دیکھیا، مننا اے نا کہ میری غلطی ہے وے۔ اینوں چھڈ دے۔ کیوں چھڈ دیواں؟ تینوں تے اللہ نے ہور دے دینے نیں، تھوڑے اگے بیڑے غرق کیتے۔ تے تینوں کی تکلیف اے؟ مینوں کوئی نہیں لبھدا۔ خوش قسمت کڑی اے۔ بارش ہوندی ہووے، نہ اگوں پیر بھجدے نیں، نہ پچھوں۔ بادشاہ، اینوں کہہ پرے ہو جا، میرا اپنا خسرا ارے پرے ہون لگا۔ خبردار جے مینوں نوٹ چوں باہر کڈھیا تے۔ پرے رہ سالی۔ بیگم، ارے آ جا اوہدے کولوں۔ ایہہ کون اے کالے پوری، تہاڈے کول اندر کی کر رہی سی؟ کی کراں؟ جدوں اسیں دوویں کمرے چ گئے آں، ہاں۔ ایہناں نے اتوں ای پھڑ لیا۔ ویکھیا؟ میں پاس کردا ای پھڑیا گیا نا اتوں۔ اتوں ہی پھڑیا جاندا اے۔ اتوں پھڑیا گیا۔ اس کو آزاد نہیں کریں گے۔ کیوں بادشاہ جی، پلیز۔ نہیں کریں گے۔ آزاد کر دیو۔ اندروں، اوئے اندروں تیل پھڑ، پنیاں ملاں، ویکھ تے سہی۔ ٹھڑکی اے۔ جے بادشاہ ٹھڑکی اے، انج آزاد کرنا اے تے بادشاہ۔ پھڑ گریس والا ڈبہ۔ ایتھے کیہڑی چین کرانی پھسی؟ تیرا اوہ ای بندا اے۔ میری بیوی مل گئی مینوں۔ وے بیوی دے پچھے جا رہیا، یاد کر وے جیل چ میریاں کچھاں چ کیچپ پا کے چٹدا سی۔ اوئے! میں کی سن رہی آں؟ اوہ تے اوہدی مجبوری سی، اوہنوں چھنی نہیں لبھی، اوہنے ایتھے ای پا لئی۔ اوئے ہور تے ہور بادشاہ، میرا کھبا انگوٹھا منہ چ پا کے کہندا سی، چاکلیٹ دا مزہ آ رہیا۔ تیری chocolate. Dairy milk, Dairy milk. ہاں؟ سچی؟ آ وے جھوٹ بول رہیا، صرف تیرے کولوں پچھا چھڈانا چاہندا۔ 1.5 گھنٹہ میرے نال گانا کردا سی، پھیکے ہونٹھ تیرے۔ دسو پھپھو جی۔ صحیح۔ پھپھو جی؟ بیگم، معافی۔ چلو جاؤ تم، ہم تمہیں معاف کرتے ہیں، آپ کے خاوند کو چھوڑ دیں گے۔ سچی؟ ہاں۔ میں لے جاواں؟ لے جا۔ ہائے اللہ۔ اور اس کی جا کے ڈینٹنگ پینٹنگ کروانا۔ کیوں؟ آپ پپو صاحب کی دکان سے نکل جاؤ، لے جاؤ۔ پپو کون ہے؟ چلاؤ میرے نال۔ آپ چلیں، میں پیچھے پیچھے بادشاہ کا شکریہ ادا کر کے آتا ہوں۔ ہائے میں صدقے۔ وے بادشاہ۔ لگدا نیں دو شیر آپس چ گلاں کرن لگے۔ آہو، دل میرا کردا وچ اپنا نیولا واڑ دے۔